اساں فقہ اصول نوں صحیح کیتا۔ غیر شرع مردود درکارنا اے، اساں دسنے کم عبادتاں دے۔ پل صراط توں پار اتارنا اے، فرض سنتاں واجباں نفل وتراں، نال جائزاں سچ نتارنا اے۔ وارث شاہ جماعت دے تارکاں نوں تازیانیاں دریاں مارنا اے۔ سانوں دس نماز ایہہ کاس دی اے، کاس نال بنائی کے ساریاں نے۔ کن نک نماز دے ہین کتنے، متھے کنہاں دے دھروں ایہہ ماریاں نے۔ لمے قد چوڑی کس آن ہوندی، کس چیز دے نال سواریاں نے۔ وارث کلیاں کتنیاں اس دیاں نے، جیہدے نال ایہہ بنھ اتاریاں نے۔ تسیں وچ خدا دے خانیاں دے ڈھلی چھڈ کے گوز گزاردے او۔ جھوٹ غیبتاں اتے حرام کرنا، مشت زنی دے کم سنواردے او۔ مندی نظر تکو ول لڑکیاں دے، ایویں عورتاں پئے ونگاردے او۔ دبر فرج دے وچ نہ فرق جانو، جدوں خفیہ ذکر انتشاردے او۔ باس حلویاں دی خبر مردیاں دی، زندے نال دعائیں دے ماردے او۔ نہ ای حق حقوق نوں جاندے او، تابعدار ای نفس امار دے او۔ پچھلی رات جاں بھکھ دا وقت ہوندا، اٹھ حال ای حال پکاردے او۔ انھے لولڑے کوڑھیاں وانگ بیٹھے، کرہ مرن جہان دے دھاردے او۔ شرع چا سرپوش بنایا جے، روادار وڈے گناہگار دے او۔ وارث شاہ مسافراں آیاں نوں، چلو چل ای پئے للکاردے او۔ ملاں آکھیا، او نامعقول جٹا، فرض کج کے رات گزار جائیں۔ فجر ہوندی توں اگے ای اٹھ ایتھوں، نکل مسجدوں پھیر نہ جھات پائیں۔ صبح وقت جے وچ مسیت ڈٹھوں، چار سد چوبر تیرے مگر لائیں۔ توں تاں بے وقوف مجہول جٹا، رل چگیوں ڈنگراں وچ گائیں۔ گھر رب دے نال نہ بنھ جھیڑا، از غیب دیاں حجتاں نہ اٹھائیں۔ وارث شاہ خدا دے خانیاں نوں، ایہہ ملاں وی چمڑے ہین بلائیں۔ رانجھے لڑدیاں بھڑدیاں رات کڈھی، فجر ہوئی تاں اٹھ کے دھایا ای۔ کیویں ہیر دا جا دیدار کریے، چت وچ ایہہ متا پکایا ای۔ بھائیاں بولیاں مار کے کڈھ دتا، تاہیں دیس تے وطن بھلایا ای۔ وارث رب ہے بے پرواہ ڈاڈھا، جس عاجزاں نوں وقت پایا ای۔